ہاں جی، تے welcome back Hasan life T V تے۔ امید کردا کہ تسی ٹھیک ہووو گے۔ ایہہ ویکھ سکدے او، دھواں نکلن ڈیا۔ ٹھنڈ بہت زیادہ وے تے اج تاں ساڈی پارٹی دا پروگرام ہو گیا، فراز بھائی وی نیں تے اپنا شروع ہو گیا کم۔ لاسٹ ولاگ جنہاں ویراں وی ویکھیا، اوہناں نوں پتہ ہونا وے کہ میں آکھیا سی کہ لاسٹ ولاگ کافی زیادہ لمبا ہو گیا سی، جیہدے کر کے ایہہ نواں ولاگ شوٹ کیتا جائے گا۔ جنا وی ولاگ شوٹ کیتا گیا وے، اوہ اس ولاگ دے وچ ایڈ کر کے ساری دی ساری پارٹی تہانوں دسی جائے گی۔ صرف بندے اسیں دو آں، مچھی لے آندی اے، جنے وی سارے حساب کتاب نیں اوہ لے آندے نیں۔ ہن اسیں کرن لگے آں شروع پارٹی۔ انشاءاللہ، انشاءاللہ اگ ساڈی بل گئی اے، مچھی آ گئی اے تے اپنا انشاءاللہ، انشاءاللہ تیار کرنے آں تے نال نال تہانوں وی وکھانے آں۔ جنے وی ویر نویں نیں، پہلی واری آئے نیں، اوہناں اگے اکو ہی ریکویسٹ اے، اکو ہی ریکویسٹ اے کہ سبسکرائب کر لو۔ حسن لائف ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا تے کرو، کیوں نہیں پئے کردے؟ کرو سبسکرائب۔ لو جی، ماشاءاللہ، پہلا جیہڑا پراگا وے مچھی دا، اوہ کولیاں دے اتوں لہہ کتا اے۔ چیک کرو، آل کریڈٹس بھائی فراز۔ چیک کرو بھا جی، تے ایہہ ثبوتی مچھی بھئی ایہہ پہلا آیا وے۔ ہن اک چیز تساں ایہہ دسنی اے کہ مچھی نال نال لہندی جائے، کھائی جائیے کہ اپنا رکھیے، اکو واری جدوں پکے گی اودوں کھائیے؟ تساں ضرور دسنا اے۔ کیونکہ ساڈی صلاح ایہہ وے کہ فراز صاحب، ایہہ جدوں رکھی، ایہنے ٹھنڈی ہوئی جانا، فیر کھان دا مزہ نہیں آؤنا۔ ہاں جی، گل تے نال ایہہ وے کہ نال نال لاہی آؤنے آں تے نال نال کھائی آؤنے آں۔ کی آہندے، تہاڈا کی خیال اے؟ میں کہنا صحیح کہہ رہے ہو تسی، جو وی کہہ رہے ہو۔ ہاں، ٹھیک اے، کیونکہ فراز بھائی ذرا کیمرہ شائی نیں، اوہ کیمرے دے اگے اینا نہیں بولدے آ۔ تے ایہہ چیزاں نیں، آلہ کیتا۔ ہن اسیں چھکن لگے آں پہلا پراگا تے نال نال تہانوں رپورٹ دیندے رہاں۔ جی، پہلا پراگا آ گیا وے تے ہن چیک کرن لگے آں بھلا پکی اے نہیں اے، چیک کرو۔ تے بہترین اے فراز صاحب، میں اینا مزہ آ گیا ماشاءاللہ۔ ایہہ پہلا پراگا وے تے ماشاءاللہ بہترین اے۔ ایہنوں آہندے نیں چڑا مچھی۔ ہاں۔ ایہہ پچھلی سردیاں بڑی کھادی اے، مزیدار اے ماشاءاللہ۔ تے ہن دوسرا پراگا لگن لگا وے۔ دو بندے آں تے مچھی جیہڑی اوہ 3 کلو اے۔ تے ویکھو ہن کوشش کرنی اے کھان دی، اگوں رب دے حوالے کھادی جاندی اے کہ نہیں۔ چس اے مچھی دی۔ لو جی، اک پراگا جیہڑا اوہ اساں مکا لیا وے، دوسرا پراگا اتے سٹیا وے۔ دوسرا پراگا وی I think تیار ہو گیا وے، کیوں فراز صاحب؟ ہاں جی، گل تیار ہو گیا۔ تیار ہو گیا وے تے ہن دوسرا پراگا کھان لگے آں۔ اوتل ویکھو، ہائے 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 ہائے، میں نا کمال ہو گیا۔ سردیاں دے وچ اسیں اس ڈیرے دے اتے تقریباً، لاسٹ سردیاں دی گل اے، اسیں ہر ویک اینڈ تے پروگرام ہوندا سی، بٹ ہن انفارچونیٹلی کچھ یار وی ٹر ٹر گئے نیں، پروگرام نہیں ہوندا اے۔ تے دوجا بہتا ایہہ ہی کری دا کہ یارا چھیتی چھیتی کم ہوئیے، کوئی وی فاسٹ فوڈ جا کے بندہ کھا آئے تے نالے بہہ بہو جائے۔ ہن نہیں اینا پروگرام ہوندا اے۔ ہن وی ایہناں نوں کافی زیادہ، فراز نوں وی آ کے تے میں وی اکٹھیاں ہو کے تے اسیں کیتا وے، نہیں تے ایہی ہوندا سی کہ باہروں جا کھائے، تسی ویکھدے ہونے ہو ویڈیو دے وچ۔ تے ہن اللہ کیتا دوسرا پراگا آ گیا تے دوسرا پراگا جیہڑا اوہ چھکیا جان لگا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ چیک کرو مچھی دا تہانوں سائز چیک کرو، او چیک کرو۔ ایہہ مچھی سڑی سُڑی نہیں اے، مچھی کھان دا ہی سواد انج ہوندا اے۔ ایہنوں آہندے نیں چڑا مچھی، ہتھ مچھی۔ پروگرام جیہڑا اے اوہ بڑی ہوئی دھوم دھام نال جاری اے، بہت چس آؤن ڈئی اے مچھی دی۔ تے چل مچھی دا جیہڑا تیسرا پراگا اوہ وی لگ گیا۔ تے میں باہر اپنے راکھے صاحب آئے ہن، لولا راکھا کتا جیہڑا ساڈا، اوہ آیا سی، اوہنوں میں کنڈے کنڈے جیہڑے نیں اوہ پان گیا ہاں تے ایدھر کم شروع ہو گیا۔ بوتل جیہڑی اوہ نہیں لیاندے ہاں، صرف پانی نال ہی کم چلان ڈئے آں۔ تے ددھ وی جیہڑا اوہ لے آؤندا، چاہ وی بنانی اے بعد چ ددھ پتی کر کے، ٹھیک ہو گیا۔ تے ایتھے اللہ خیر رکھے تے مچھی دا پروگرام ہون ڈیا تے چس بہت ہی زیادہ آؤن ڈئی، اللہ خیر رکھے۔ تے مچھی جیہڑی اوہ مک چلی اے، دو بندے آں تے تقریباً 3، 3.5 کلو مچھی جیہڑی اوہ اساں کھا کھادی اے۔ تے ساڈے جیہڑے کک نیں اوہ فراز بھائی نیں، اوہ فون سنن ڈئے نیں۔ تے اوہناں اللہ خیر رکھے تے پوری دی پوری مچھی بہترین قسم دی، VIP قسم دی کر کے پکائی نیں، چیک کرو۔ لو جی، چوتھا پراگا جیہڑا ساڈا اوہ ریڈی ہو گیا وے۔ تے جیہڑا لاسٹ پراگا سی نا، ایہہ نہیں پتہ ہن تیجا یا چوتھا جیہڑا وی پراگا سی، اوہ مصالحے بڑے آ گئے نیں، تسی چیک کرو۔ تے جیہدے کر کے اوہ کافی زیادہ مرچاں لگن ڈئیاں سن۔ تے ہن ایتھے چیک کرو، ایہہ پراگا ساڈا آ گیا، پراگا کھانے آں۔ کیچپ جیہڑی اوہ ہاں تیسری کیچپ مکا ہاری آ، دو کیچپاں پئیاں نیں۔ تے ہن اللہ خیر رکھی، پراگا اندر سٹنے آں۔ چاہ دا سامان جیہڑا ساڈا اوہ وی آ گیا۔ تے ایتھے پتی وی آئی سی، تہانوں پتی، ایہہ چیک کرو، چینی پتی ساڈی آ گئی اے۔ تے مینوں لگدا چینی پتی دے وچ ساڈی دے گھیو ٹر گیا وے۔ چیک کرو، کیونکہ موٹر سائیکل تے میں لے کے آیا ہاں گھیو وی، ایہہ گھی جیہڑا اے لا، تے اوہدے اتے لان واسطے، تے اوہ اللہ خیر رکھی، اوہ اوہدے وچ ہی ٹر گیا وے چینی پتی دے وچ گھیو۔ ہن پتہ نہیں ہن چاہ کاہدی بندی اے۔ تے ایہہ تیسری کیچپ، چوتھی کیچپ جیہڑی ایہہ وی مک جانی اے، مینوں امید اے۔ تے فراز بھائی اپنا پراگا سٹن لگے نا۔ ایہہ کاریگری جیہڑی اے نا، کسے کسے کول ہوندی اے، جیہڑی فراز بھائی دے کول کاریگری اے۔ چیک کرو ایتھے۔ مچھی دا پیس چیک کرو۔ اوئے ہوئے ہوئے، گرم مچھی اے۔ تے مچھی دا پیس چیک کرو، پورا ہتھ والا جیہڑا پیس اے اوہ۔ اوئے۔ ایہہ مچھی جیہڑی اے، چڑا مچھی اے، بڑی چس آندی اے مچھی کھان دی۔ ایتھے پراگا لگن ڈیا، چیک کرو۔ بندی اے تے سانوں اک چیز دا فکر اے جیہڑا اوہ لگ گیا وے کہ اوہ ویکھو، تہانوں ایہہ پراں لبھدے ہونے، ایتھے ساڈے کولے مک گئے نیں، اوہ پراں شاپر پیا کولیاں دا۔ تے کولے ساڈے مک گئے نیں، اللہ خیر رکھی۔ تے ہن سانوں ایہہ ٹینشن ایہہ لگی اے کہ مچھی جیہڑی اوہ پکدی اے یا نہیں پکدی اے۔ جنے کولے نیں اسی اتے پا ہاڑے نیں تے مچھی دے پراگے آلموسٹ دو، تن کوئی ہونے۔ دو یا تن جیہڑے پراگے نیں اوہ رہ گئے نیں تے کولے ساڈے جیہڑے نیں اوہ مک گئے نیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ انہاں کولیاں تے چاہ وی بنانی اے، اللہ خیر کرے۔ انہاں کولیاں تے فراز صاحب؟ چاہ وی بنانی اے۔ انہاں کولیاں تے چاہ وی بنانی اے۔ ایہہ ددھ وغیرہ آ گیا، چیک کرو۔ تے ددھ اسی سپیشل جیہڑا نا اوہ بڑی دوروں لے کے آئے آں۔ اینی ٹھنڈ دے وچ اسی گئے ہاں، لے کے آئے آں۔ تے ہن اج کل کولیاں دا جو وی سسٹم لگن ڈیا وے، ایہہ کولے جیہڑے نیں، جے تے اپنا ایہدے چ پراگے دو یا تن ساڈے لگ گئے، ویل اینڈ گڈ اے، نہ لگے تے فیر جیہڑا نا اوہ اپنا یا تے سلنڈر لیاؤنا پینا اے، سلنڈر وی پیا ہووے ساڈا گھر، یا سلنڈر لیاؤنا پینا اے تے یا فیر جیہڑا نا اوہ اپنا اوہ لکڑیاں لکڑیاں بال کے تے اگ بال کے تے چاہ بنانی پینی اے، کیونکہ چاہ توں بغیر ٹھنڈ دے وچ گزارا نہیں اے ساڈا۔ تہاڈا تے پتہ کوئی نہیں تے ساڈا گزارا کوئی نہیں ٹھنڈ دے وچ۔ تے چیک کرو، ورائٹیاں چیک کرو ساڈے کک دیاں۔ تاں جی ذرا مٹھی جیہی اک ورائٹی ہوئی اے، چیک کریو۔ ایہہ چیک کریو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ویکھیا جی۔ لو جی، اللہ خیر رکھی تے ساڈا I think آخری پراگا ہو سکدا اے۔ چیک کیتا جاوے گا۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے تے ٹھیک اے۔ ہن الحمدللہ۔ ہن خیرو خیریت دے نال اتے آخری پراگا چڑھن لگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چیک کرو، آخری پراگا چڑھ گیا وے۔ ایتھے جیہڑا اوہ پراگا ریڈی ہو گیا وے، ہن پراگا کھان لگے، اللہ خیر رکھے۔ او کیچپ سٹ اوئے۔ کیچپ ایتھے کتھے لیا کیچپ؟ لو جی، جیہڑی تیسری چوتھی کیچپ دی گل کرن ڈیا، اوہ کیچپ وی کھلن لگی اے۔ چیک کرو، ایتھے چیک کرو، ایتھے چیک کرو، ایتھے چیک کرو، ایتھے چیک کرو تے اوتھے چیک کرو۔ تے ایہہ اللہ کیتا، نیکسٹ جیہڑا حساب کتاب اے، اوہ ایہہ لگے گا چاہ دا۔ چاہ دا۔ لو جی، چاہ دا جیہڑا کیس سی، اوہ اسی کرن لگے آں۔ ددھ ساڈا وچ رڑھ گیا۔ ویکھو، میں کہیا لیک ہو گیا یا رڑھ گیا۔ تے ایہہ گیا ایتھے۔ تے ایہنوں ہن ایتھوں ہی پاڑ لاں۔ ایہہ لو جی، ایتھوں ہی پاٹے گا۔ لو جی، ددھ اللہ خیر رکھے، اسی جیہڑا نا اوہ شاپر چوں کڈھ لیا وے۔ تے ددھ ساڈا کچھ آ ویکھو رڑھ وی گیا تھلے۔ اللہ معاف کری، اللہ دا نور، اسی روڑھ چھڑیا وے۔ تے ایہہ ددھ اللہ کیتا ریڈی ہو گیا وے۔ تے ہن ایہدے وچ اسی چینی پانے آں، پتی پانے آں، سونف پانے آں تے الاچی پانے آں تے گھیو اللہ کیتا اونج ای وچ پے گیا سی۔ اوہ جیہڑا شاپر لے کے آئے ہن، ایہہ نال کولی اوہدے نال رکھی سی۔ تے اوہ میں چینی پتی دے وچ تھوڑا جیہا شاپر دا گھیو جیہڑا نا اوہ وی ٹر گیا۔ تے ہن ایہدے وچ چیز پانے آں، چیزاں چوزاں ساریاں تے تہانوں چیک کروانے آں۔ کلو ددھ دے وچ کنیاں الاچیاں فراز صاحب؟ تن چار سٹ لے۔ لو جی، تن توں چار ہو گئیاں، دو الاچیاں ہو گئیاں۔ اس توں بعد ایہہ تن، تے اسی چار ہی رکھنیاں کیونکہ چوکا مارنا۔ ایہہ ہو گئیاں چار الاچیاں۔ ایہہ ہو گئی اللہ کیتا چینی۔ چینی دے وچ ہی پتی ہے، سانوں کوئی نہیں پتا ہے ہن۔ ایہہ چیک کرو۔ چا رکھ اتے، اتے رکھ دے چک کے۔ اک منٹ۔ پتی اسی تھوڑی ہوئی رکھی، اوہدا ریزن ایہہ وے کہ پتی ساڈے چ کوئی پیندا کوئی نہیں ہے۔ تے ہن جدوں بننی ہے نا، بالکل ہلکی آنچ تے چس اودوں آؤنی ہے۔ ہن ایہدے اتے ہی ذرا ایہدا پیر بناؤ نا رکھن دا، نہیں صحیح ہویا۔ ٹھیک ہے۔ سدھی کر سو۔ ہاں جی۔ ٹھیک ہے، ہن لو جی ایہہ چاہ ایتھے بنے گی، اللہ خیر رکھی۔ تے اتے اسی جیہڑا نا کوئی اتے ڈھکن واسطے کوئی پرات پروت جیہڑی ایہناں دوواں چوں چھیتی ویہلی کریے تے اتے دھریے تے اگانہہ چاہ دی جیہڑی تیاری اوہ کریے۔ ہورے کوئی 10واں والا آ گیا تے ایدھر چوہدری صاحب کہن ڈئے نیں کہ نہیں، والے آؤن دے، میں ذرا نا ایہدا نچوڑ کڈھ کے تے فیر پیاں گا۔ تے میں اپنا جیہڑا کپ اے اوہ کڈھ لیا وے۔ تے ہن اپنا پین توں بعد جیہڑا نا اوہ مچھی کھان توں بعد اللہ خیر رکھی ہن چاہ پیتی جاوے گی۔ آئے ہائے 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 ہائے، میں نا سواد اے۔ تے ایدھر چاہ دا سرور چیک کرو۔ میں فل فوکس کر کے تہانوں ہن، ایہہ ویکھو، ہے کہ نہیں پورا؟ چاہ کر کر کے، کر کر کے، کر کر کے، کر کر کے کر گئی اے۔ پر نہیں، ساڈے کول ہتھیار وی پورے کوئی نہیں ہے، پر فیر وی جیہڑا نا اسی کم چلائی آؤن ڈئے آں۔ چیک کرو۔ اک کپ چاہ وے تے نال سواد اے۔ آئے ہائے، آئے ہائے۔ لو جی، چاہ ساڈی جیہڑی ایہناں نوں والے آؤن ڈئے نیں، چیک کرو۔ آئے ہائے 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 ہائے۔ تے مینوں ڈر ایہہ وے کہ کدھرے ڈلھ نہ جائے چاہ۔ جیہو جی اوہدی پوزیشن بنی اے نا ایس ٹائم، چیک کرو، مینوں ڈر اے کدھرے ڈلھ نہ جاوے۔ تے ابالا آ گیا ساڈا، آ گیا ابالا۔ رلن لگی، میں بڑی مشکلاں دے نال بچائی اے۔ چیک کرو چاہ۔ تے ذرا ایتھے رکھ کے مٹھا جیہا ہور پکانے آں۔ چیک کرو، ایہہ جیہڑا ایہدا سواد اے نا چاہ دا، ایہہ کتلے نہیں لبھدا اے۔ اوہو۔ آن لگی آ۔ ایہو جیہا اج دا جیہڑا پروگرام اے نا، اوہ فل ڈیڈیکیٹ اے فراز بھائی نوں، جنا کیتا۔ میں تے اوہنوں کہیا سی، میں رہن دے، کھیچل بڑی اے، باہروں کدھروں جا کے کھا آؤنے آں۔ اوہنے آکھیا، نہیں، پروگرام ہوئے گا تے گھر ہوئے گا تے آپی پکاواں گے۔ پہلاں ساڈے نال دو تن منڈے ہوندے ہن، اوہ ہن ایتھے نہیں اے۔ تے اپنا چیک کرو جو اس ٹائم جوش بنیا نا چاہ دا، ہائے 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 ہائے۔ تے اپنا مچھی اساں مکا کھڑی اے، ادھر چیک کرو۔ تے اپنا ہن اللہ کیتا چاہ جیہڑی اوہ چیک کرنے آں تے فیر اللہ کیتا چاہ پینے آں۔ سردیاں دے وچ کولے سب نالوں ضروری ہون ڈئے نیں۔ اج پوری دیہاڑی بدل لیندا رہیا وے۔ لاسٹ والے ولاگ چ تسی ویکھیا ہونا وے، پوری دیہاڑی بدل لیندا رہیا وے تے اپنا بدل دے وچ بھجدے رہے آں۔ تے ایس ٹائم نال چاہ تے نال کولے تے ایہہ بالکل کول اسی لتاں جیہڑیاں نیں نا اوہ کولیاں دے اگے رکھ کے تے کولے سیکے جان ڈئے نیں تے چس بہترین قسم دی بجھی اے، کیونکہ مچھی وی کھادی اے اپنا تقریباً کوئی 3، 3.5 کلو مچھی سی، اوہ اسی دوواں بھراواں نے کھا ہری اے۔ جنج وی کھادی اے پر کھا ہری اے۔ تے اک پیس وی جیہڑا نا اوہ نہیں ودھیا اے، صرف اک پیس خراب ہویا اے، اوہ اگ دے اتے ڈگ پیا سی، اوہ اسی نہیں کھادا اے۔ تے کتے نوں ایہہ چیزاں پانے آں، کتا باہر آیا وے۔ تے چاہ دا جیہڑا سسٹم اے اوہ وی ہو گیا۔ اوہ فراز بھائی دی چاہ پئی اے، فراز بھائی پین ڈئے نیں چاہ۔ تے ایتھے جیہڑی اوہ ساڈی چاہ پئی اے، اوہ میں وی پین لگا۔ ایہہ ساڈا پہلا کپ، اک کپ ساڈا ہور ہو جانا وے۔ ہن چاہ پینے آں تے انجوائے کرنے۔ سارے دے سارے جیہڑے کم نیں اوہ مک گئے نیں۔ مچھی کھان والا جیہڑا کم سی اوہ وی مک گیا وے، چاہ والا جیہڑا کم سی اوہ وی مک گیا وے۔ ایہہ صرف ایہہ چاہ رہ گئی تھوڑی جنی، تے اوہ وی اللہ خیر رکھے، سارا دا سارا کم مک گیا وے۔ تے ماشاءاللہ بہت ہی زیادہ مزہ آیا وے۔ فراز صاحب نے سارا پروگرام کیتا سی، اللہ پاک فراز صاحب نوں بہتا دیوے، ایہناں دے رزق چ برکت پاوے تے ایہناں دے کاروبار چ برکت پاوے۔ آمین، آمین۔ تے انشاءاللہ، انشاءاللہ نیکسٹ پروگرام جیہڑا ہوئے گا اوہ وی تہانوں دس دیاں گے انشاءاللہ۔ تے جو کجھ وی ولاگ دے وچ ہویا وے تے انشاءاللہ تعالیٰ تسی انجوائے کیتا ہوئے گا۔ امید کردا کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا ہے تے اگے شیئر ضرور کرو، تہانوں پتہ ہے۔ تے دوسرا جیہڑا کم ہے سب نالوں وڈا، سب نالوں امپورٹنٹ تے تہاڈے واسطے سب نالوں ضروری کم ایہہ وے کہ حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ ریڈ کلر دا بٹن، ایہنوں بھنو نپو، جو مرضی کرو، سبسکرائب ہونا چاہیدا ہے۔ تے ملنے آں تہانوں انشاءاللہ تعالیٰ نیکسٹ ولاگ تے، نیکسٹ ویڈیو تے۔ اودوں تک رب راکھا، دعاواں چ ضرور یاد رکھیا گے۔